ہم رب کے قرآن پر بھی عمل کر رہے ہیں، مصطفیٰ کے فرمان پر بھی عمل کر رہے ہیں۔ میں اپنی بات کا ذمہ دار ہاں، حضرات توجہ کرنی ہے۔ حضور مرشد کریم دے جوڑیاں دا صدقہ میں بات سمجھا کے جانی ہے۔ وہ نیکی کیڑی نیکی ہے جدا اللہ اجر ودا کے دینا ہے؟ نماز پڑھنا بھی نیکی ہے، بزرگوں تو آڈی محبت نو سلام ہے، روزہ رکھنا بھی نیکی ہے، حج کرنا بھی نیکی ہے، زکوٰۃ دینا بھی نیکی ہے، ماں باپ کا ادب کرنا بھی نیکی ہے، بڑوں کا احترام کرنا بھی نیکی ہے۔ وہ نیکیاں تے ساری ہی نیکیاں نے نا، پر آج جس نیکی دا ذکر میں کر کے جانا ہے تے بلیا سن کے جائیں وہ نیکی کیڑی ہے جدا ذکر اللہ قرآن فرمایا ہے، تے فرمایا اسی ودا کے اجر دینا ہے۔ تے میں گل کوڑوں نہیں کرنی، توجہ فرمایا جے 14ویں صدی ہجری دے شیخ الحدیث امام دولابی علیہ رحمہ، آپ دی کتاب الذریۃ الطاہرۃ النبویہ، امام دولابی علیہ رحمہ لکھتے ہیں کہ مولا کائنات جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دا وصال با کمال آپ دی شہادت ہو گئی نا، تے اس وقت آپ دے بڑے صاحبزادے میرے علی شیر دا شیر پتر حضرت، بڑی مہربانی توجہ، حضرت امام حسن کوفے دی جامعہ مسجد دے منبر تے آئے تے آ کے لوگاں نو خطاب فرمایا تے جیڑا خطبہ دیتا، ایک واری پیار نال بولو، میں خطبہ نہ سنا دیاں یار، ان وقت نہیں، خطبہ بڑا لمبا ہے، ایدہ اگا پچھا ایدہ میں وضاحت نال بیان کرا تے وقت کافی لگ جانا ہے۔ میں اپنی بات نو بڑی مہربانی بڑی اختصار نال عرض کرن لگا۔ توجہ، منبر تے آیا علی دا لال اور آپ نے جیڑا خطبہ ارشاد فرمایا، فرمایا لوگو ایوہ الناس، انج نہیں یار، تھوڑا ذوق نال بولو، تے جے کوری اور ذوق نال بولو تو میں ذوق نال نہ سنا دیواں یار۔ امام الانبیاء دے غلاموں امام حسن مجتبی منبر تے آئے نے، آ کے فرمایا ایوہ الناس من عرفنی فقد عرفنی ومن لم یعرفنی انا الحسن بن علی رضی اللہ تعالی عنہ وانا ابن النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وانا ابن البشیر صلی اللہ علیہ وآلہ وسلم وانا ابن النذیر صلی اللہ علیہ وآلہ وسلم وانا من اہل البیت الذی اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا وانا من اہل البیت الذی کان جبریل ینزل فینا ویسعد من عندنا وانا من اہل البیت الذی افترض اللہ مودتہم علی کل مسلم۔ میرے علی پاک دا شہزادہ امام حسن منبر تے آئے تے آ کے فرمایا ہے وَأَنَا مِنْ أَهْلِ الْبَيْتِ الَّذِي، اوے لوگو میرا تعلق تے میرا ریلیشن اس گھرانے نالے، میں بات لا رہا بڑی مہربانی، میرا تعلق تے ریلیشن اس گھرانے دے نالے، کیڑا گھرانا کان جبریلو ینزل فینا ویسعد من عندنا۔ اوے جدوں جبریل میرے نانے کول قرآن لے کے آوندا ہے، ساڈے وچ آوندا ہے۔ اے جملہ بڑا اونچا میں بولیا، ذرا بابا دے بلند کہو سبحان اللہ۔ جدوں جبریل آوندا ہے تے قرآن لے کے ساڈے وچ آوندا ہے، ویسعد من عندنا، تے جدوں قرآن دی آیتاں میرے نانے نو دے کے جاندا ہے نا تے ساڈے وچوں ہو کے جاندا ہے۔ اور اگلا
نے فرمایا انا من اہل البیت الذی اذهب اللہ عنہم الرجس، کہ میرا تعلق اس گھرانے نال ہے جنہ دیاں پاکیاں اللہ قرآن وچ بیان فرمائیاں۔ اور تیسرا جملہ وَأَنَا مِنْ أَهْلِ الْبَيْتِ الَّذِي افْتَرَضَ اللَّهُ مَوَدَّتَهُمْ عَلَى كُلِّ مُسْلِمٍ۔ حضور محدث ابدالوی دے قدمہ وچ بیٹھنے والوں، صرف یہی نہیں بلکہ جو مسلمان ہے، امام حسن کہنے لگے اللہ نے ہر مسلمان اتے ساڈی محبت نو لازم قرار دے چھڑیا ہے، ساڈی محبت نو لازم قرار دے دیتا ہے، واجب قرار دے دیتا ہے۔ اینے جملے بول کے نا قبلہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے شہزادے امام حسن پاک اینج لوکاں ول ویکھیا، توجہ، اینج لوکاں ول ویکھیا تے اینج لباں تے مسکراہٹ آئی تے آپ نے فرمایا لوگوں کدی قرآن پڑھے آجے، آئے ہائے ہائے ہائے، لوگوں کدی قرآن پڑھے آجے۔ سامنے بیٹھن والے بھی محبت اہل بیت سن، رکھن والے محب اہل بیت سن، انج ہاتھ جوڑے تے کی عرض کر دینے آندے نے حضور تواڈے صدقے ہی قرآن ملے ہے، تواڈے صدقے ہی قرآن ملے ہے تے حضور پڑھنے آ تواڈے صدقے ہی پڑھنا نصیب ہوندا ہے۔ تے آپ نے فرمایا ٹھیک ہے۔ تے دوسرا جملہ توجہ، حضور مرشد کریم کو اجازت لے کے جملے عرض کرن لگا، فرمایا لوگوں کدی سورت شورا پڑھی جائے، کبھی سورت شورا پڑھی ہے؟ انج ہاتھ جوڑے حضور پڑھنے آ، پر اج علی دا پتر جو ممبر تے بیٹھا ہے، اج علی دا بیٹا جو ممبر تے بیٹھا ہے، اج وہی بیان فرمائے۔ امام حسن مجتبی بولے بیلیا جتھے قرآن پڑھیے تے من روشن ہوندا ہے، دل خوش ہو جاندا ہے، تے خوش لہان جے کاری قرآن پڑھے تے من روشن ہو جاندا ہے۔ میں صدقے جاواں اوے علی دا پتر ممبر تے بیٹھا ہوئے تے نانے تے اترن والی کتاب دی تلاوت کرے تے کڈا سونا لگدا ہے۔ اور آپ ممبر تے بیٹھ کے آپ نے فرمایا سنو میرے کول قرآن، حضور تسی سنا دیو۔ امام الانبیاء دے غلاموں حضرت امام حسن بولے فرماتے نے قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید ومن یقترف حسنتا نزد له فیہا حسنا۔ بیٹھ کے قرآن پڑھ دے پینے تے کی آندے نے لوگو اے دسو سورت شورا پڑھی جے، حضور پڑھنے ہاں علی دا لال آندے اوے لوگو ایک نیکی دا ذکر اللہ نے فرمائے، اللہ نے اس آیت وچ ایک نیکی دا ذکر فرمائے، اوے جان دے ہو کیڑی نیکی ہے، جان دیو کیڑی نیکی ہے۔ حضور اج تسی ممبر تے بیٹھے ہو، تسی ارشاد فرما دیو علی دا لال بولے آئے، میرے علی دا پتر بولے آئے، آپ فرماتے نے لوگو نماز پڑھنا بھی نیکی ہے، روزہ رکھنا بھی نیکی ہے، زکاة دینا بھی نیکی ہے، حج کرنا بھی نیکی ہے، صدقہ و خیرات کرنا بھی نیکی ہے، پر اج علی دا لال جس نیکی دا ذکر کر کے جائے گا جیڑی رب نے فرمائی ہے میں اجر ودھا کے دینا ہے، حضور کیڑی نیکی ہے سنو۔ امام دولابی دی الذریۃ الطاہرۃ النبویہ پڑھ رہے ہوں، امام دولابی لکھ دینے امام حسن ممبر تے بہ کے آندے نے سجے پاسے والے کھبے پاسے والے اگے والے سارے توجہ فرمایا جے، جملے بڑے قیمتی نے۔ علی دلال ممبر تے بہ کے آندے الاقتراف الحسنۃ مودتنا اہل البیت۔ اے لوگوں جس نیکی دا اللہ نے اجر قیامت نو ودا کے دینا ہے،
کوئی ہور نیکی نہیں ساڈا اہل بیت دا پیار اہل بیت دا پیار ساڈی محبت جیو نیکی جدا اللہ نے اجر ودا کے دینا ہے اج حضور محدث عبدالوی آپ دے قدماں وچ آ کے بہن والے ہو مرشد کریم دی زیارت بھی کرو تے یہی پیغام اس جناب آستانے تو جا رہا ہے اسی اس نیکی وچ بیٹھے ہوں جدا اللہ نے اجر ودا کے دینا ہے عظمت آل نبی بھول نہ جانا انج نہیں ہر ہاتھ اٹھ جائے انج بڑی مہربانی عظمت آل نبی بڑی مہربانی دعوت انہوں ہے جی دے سینے وچ نبی دی آل تے اصحاب دا پیار عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا میں عباس پڑھن لگا بڑی مہربانی دیکھنا غیر کی باتوں آل نبی آل نبی آل نبی آل نبی عظمت آل نبی اور ساڈا سنیاں دا تعارف کیے جب فرشتہ اجل جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے نظراں جھکاؤ کی کہنا ہے میں گدائے در زہرا او میں گدائے زبانہ سلامت رکھے میں گدا در زہرا میں گدا میں گدا ہوں میں گدا ہوں میں گدا گدا ہوں میں گدا ہوں میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا جس نیکی دا اللہ نے اجر ودا کے دینے وہ نیکی کوئی اور نیکی نہیں وہ نیکی ساڈا پیار اسی اس نیکی وچ شامل ہاں توجہ فرمایا جے نبی پاک دے ویر علی دی ساری اولاد قیامت تک اہل بیت وچ شامل اور اس حوالے نال مولویاں دی لاجک سمجھ نہیں آوندی حضرت غازی عباس نو کئی شمار نہیں کر دے اہل بیت وچ میرے آقا علیہ السلام دے غلاموں مسلم شریف دی حدیث پاک سیدہ عائشہ فرماندیاں نے ایک دن رحمت والے نبی تشریف لے آئے آپ نے کالے رنگ دا کمبل اوڑے امام الانبیاء آئے فرمایا این الحسن حسن کتھے نے جی نانا
امام الانبیاء نے فادخل معه، توجہ بڑی مہربانی آقا نے چادر دے تھلے فرما لیا، ثم جاء الحسین، پھر حسین پاک آئے، فادخل معه، وہ بھی نال داخل ہو گئے، چادر دے تھلے آ گئے، ثم جاءت فاطمہ، پھر سیدہ کائنات آئیاں، امام الانبیاء نے چادر دے تھلے فرمائے، ثم جاء علی، پھر مولا علی آئے نے، آقا نے چادر دے تھلے لے آئے، میرے نبی نے قرآن پڑھے آئے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ قرآن دی آیت پڑھ کے میرے نبی نے انج رحمت والے ہاتھ چکے نے تے آکھے اللہم ہاؤلائی اہل بیتی، مولا اے میری اہل بیت۔ حضرات جیڑا نقطہ میں سمجھانا توجہ کرنی ہے، اے میری، اچھا اے دسو سیدہ پاک بھی اس چادر تھلے، حسن پاک بھی اس، حسین پاک بھی اس، تے مولا کائنات بھی اس چادر تھلے، اگر اس چادر کے نیچے سیدہ کائنات آ جائیں تو سیدہ کائنات کی ساری اولاد قیامت تک اہل بیت ہے، اور مولا حسن پاک کی ساری اولاد اہل بیت ہے، پنجتن پاک میں شامل ہے، مولا حسین پاک کی ساری اولاد پنجتن پاک میں شامل ہے، اہل بیت میں شامل ہے، علی پاک بھی تے اسے چادر دے تھلے نے نا، پھر مولا کائنات کی ساری اولاد بھی قیامت تک اہل بیت میں شامل ہے۔ غازی عباس بھی اہل بیت میں شامل ہے، اور فرمایا او نے کی ہے جدہ اجر اللہ نے، سارے بولو جدہ اللہ نے اجر ودا کے دینے۔ حضرات توجہ کرے آجے، ایک دن مولا کائنات، اور اے ادوں دی گل کر رہے ہیں جس وقت اے بھی گل ذہن وچ رکھیا جے کہ جدوں تک سیدہ کائنات مولا علی پاک دے عقد مبارک شرعیاں نے، مولا علی پاک نے دوسرا نکاح نہیں فرمایا۔ یہ علیحدہ ٹاپک شروع ہو جائے گا، علیحدہ بات ہے جدو ایک دفعہ کافرہ نے رال کے تے منافقہ نے رال کے مشاورت کی تھی کہ علی پاک نو ابو جہل بن ہشام دی بیٹی دا رشتہ دے دینے تو رشتہ کروا دینے، تے نبی پاک علیہ السلام مسلم شریف دی حدیث پاک کے منبر تے آئے، آقا علیہ السلام نے فرمایا کون ہے جو مجھے تکلیف دے؟ فرمایا اللہ کے نبی، رسول اور کافر کی بیٹی ایک نکاح میں جمع نہیں ہو سکے۔ نبی پاک علیہ السلام نے منع فرما دیا، اور جب تک سیدہ حیات رہی مولا کائنات نے دوسرا نکاح نہیں فرمایا۔ اگلی گل سنیا جی، ایک دن سیدہ کائنات دے وصال تو بعد حضرت جناب عقیل رضی اللہ تعالیٰ عنہ اور جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دونوں بھرا بیٹھے نے، تے انج گل شروع ہو گئی، تے مولا کائنات فرمان لگے کہ اے میرے بھائی عقیل، سیدہ کائنات دے جان تو بعد حسن پاک دی، حسین پاک دی تے سیدہ ام کلثوم اور سیدہ زینب دی پرورش میں انج کیتی ہے، باپ بھی بن کے پالیا ہے، ماں بھی بن کے پالیا ہے۔ گل سنیا جی، میں باپ دا پیار بھی انہوں نے دیتا ہے تے ماں دا پیار بھی دیتا ہے، کوئی کمی نہیں آن دیتی، بل ایک گل میں ستاندی ہے کہ عورت تو بغیر تے گھر دا وجود کو نہیں نا،
عورت تو بغیر گھر دا وجود کو نہیں ہوندا. میں غازی ولادت غازی عباس پڑھن لگا, توجہ بڑی مہربانی. یعنی بغیر عورت کے وجود کے گھر میں رحمت بھی نہیں ہوتی تے گھر دا ماحول بھی بڑا سونا سونا ہوندا ہے. تے حضرت عقیل سمجھ گئے, آندے نے پھر ویر جی تہاڈا ارادہ دوسرے نکاح دا ہے. آپ نے فرمایا جی بالکل, تے پھر میں تہاڈے واسطے کوئی عورت لباں تلاش کراں. مولا کائنات نے فرمایا جی بالکل کرو, پر میری ایک شرط ہے. توجہ کرے جی, میری ایک شرط ہے. حضور کی شرط ہے؟ فرمایا میری شرط یہ ہے کہ اس قبیلے تے خاندان دی عورت لے آیا جے جنہ دیاں عورتاں دے بچے بہادر تے شجاع ہوندے نے. حضور ایڈی لاجکی ہے. آپ نے فرمایا میں اس عورت کے وجود وچوں ایسا بچہ چاہنا جیڑا بہادر بھی ہوئے, جیڑا شجاع بھی ہوئے, تے میں نگاہ ولایت نال ویکھ رہا کل میدان کربلا وچ میرے حسین دا سہارا بھی, میرے حسین دا سہارا بن کے بھی بتا دے. تے حضرت عقیل دیاں اکھاں چمکیاں. آپ نے فرمایا اے ہو جے لب دیو تو میں علم و انصاف دا بڑا ماہر ہاں, عرب دے سارے نسبانوں میں جاننا, تے اجازت دے وہ تو میں کہ گل کراں. آپ نے فرمایا جی چھیتی نال کرو. آخدے نے ہاں عورت بھی مل گئی, نسب بھی اچھا ہے. حضور کتھے؟ فرمایا ایک قبیلہ بنو کلاب, اس دا ایک سردار ہے جدا نام ہے حزام بن خالد, او دی ایک بیٹی ہے. تے عجیب اتفاق ہے میرے ویر علی اس دا نام بھی فاطمہ ہے. اس دا نام بھی, بڑی مہربانی بولے, او دا نام بھی فاطمہ کلابی ہے. تے اگر اجازت دے وہ تو میں چھیتی نہ رشتہ لے کے جاواں. مولا کائنات فرماندے نے میرے نو اجازت ہے. توجہ فرمایا جے, حضرت عقیل چلے گئے نے جدوں جناب حزام بن خالد دے دروازے تے گئے نے, انہیں ویکھیا دوروں ایک بندہ آ رہا ہے, بڑا سفر کر کے آ رہا ہے. آج جناب والا استقبال کر دے. جدوں نیڑے آیا ویکھدا کیے, آندا میں اپنے مقدراں تے صدقے جاواں, اپنے مقدراں تے ناز کراں. میرے گھر عبد المطلب دا پوترا آ گیا ہے, میرے گھر عبد المطلب دا پوترا آ گیا ہے. توجہ فرمایا جے, جناب گل بات شروع ہوئی ہے, میں مختصر کرنا گل بات شروع ہوئی ہے. کدھر آئے ہو؟ فرمایا انجج میرا ویر علی ہے, او دے رشتے واسطے آیا, حسن و حسین دی امی جان واسطے آیا, سیدہ ام کلثوم تے سیدہ زینب دی ماں واسطے آیا. حضرت توجہ فرمایا جے, عقیل نے جدوں آکھے آئے حزام بن خالد کہن لگے میں اپنی بیٹی کو اجازت لے لاں, ایدے نالوں بڑے شرف دی بات کیڑی ہے. توجہ فرمایا جے, جناب حزام بن خالد اندر گئے نے, بیٹی نو پردے وچ بلائے, بیٹی علی دا رشتہ تیرے واسطے آئے, نبی دا ویر علی دا رشتہ تیرے واسطے آئے, تیرا کی خیال ہے؟ جناب والا فاطمہ کلابیہ باپ دے قدماں تے ڈگ پیاں نے, آندیاں نے ابا جی ایدے نالوں شرف والی بات کیڑی ہے؟ میں علی پاک دی زوجہ بن جاؤں گی, حسن و حسین دی اما جے قبول کر لین میں ماں بن کے وکھاواں گی, ورنہ مینوں اپنی کنیزاں وچ تے شمار کر لین. جو فرمایا جائے بیلیاں مختصر کرنا وا, اے جناب گل پکی ہو گئی, اے جناب والا گل پکی ہو گئی, رشتہ طے ہو گیا. مولا کائنات دا حضرت فاطمہ کلابیہ نال آپ دے نکاح دے اندر آ گئیاں. اللہ نے ام البنین دا رتبہ عطا فرمایا. اے دا مطلب ہے پتراں دی ماں. جدوں علی پاک نال جناب والا فاطمہ کلابیہ دا نکاح ہوئے, اللہ نے یکے بعد دیگرے 4 پتر عطا فرمائے نے.
ایک دا نام حضرت عباس، ایک دا نام حضرت عبداللہ، ایک دا نام حضرت جعفر، ایک دا نام حضرت عثمان۔ حضرت عثمان اج بیلیا بڑا نقطہ دے کے جان لگا، اس جناب والا آستانے تے عقائد دا تحفظ ہوندا ہے، عقیدہ اہل سنت دا تحفظ ہوندا ہے۔ اوے بیلیا کسے نال ویر ہوئے او جناب او دشمناں دے نا تے نا نہیں رکھے جاندے۔ میں صدقے جاواں اپنیاں بھی کتاباں وچ موجود ہے، بیگانیاں دیاں کتاباں بھی دسدیاں نے آپ نے پتراں دے نام مولا کائنات نے ابو بکر بھی نام رکھیا ہے، عمر بھی نام رکھیا ہے، عثمان بھی نام رکھیا ہے۔ زندہ باد۔ توجہ ہے بھئی، گویا کہ علی پاک نے اے سونے نام رکھ کے دسے آئے، اسی جدا نہیں تے ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی عنہم ساڑے آئیڈیل نے۔ توجہ فرمایا جے، فاطمہ کلابیہ نکاح ہو گیا، غازی عباس دنیا تے آئے، سبحان اللہ، غازی عباس دنیا تے آئے، کر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ اے مل کے پڑھندا موڑیا، مل کے کہنے کر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی، گھر علی دے انج نہیں مل کے کہنا ہے گھر علی دے آیا غازی، پیر دھرتی شبیر و شبر بھی مسکرائے، دو میں ویرن دے کول آئے، شبیر و شبر بھی مسکرائے، دو میں ویرن دے کول آئے۔ توجہ، دواں رل کے چایا غازی، دواں رل کے جی پیر دھرتی دے پایا غازی، گھر علی دے انجنی ہاتھ چوکے یار، گھر علی دے آیا غازی، پیر دھرتی حق دی کردہ گفتگوئے، شکل ہے دل اے ہو بہوئے، حق دی کردہ اے گفتگوئے، شکل ہے دل اے ہو بہوئے، پاک ہے دل تا جایا غازی، غازی پڑھ رہے ہیں ہاتھ چکے، پاک ہے دل تا جایا غازی، پیر دھرتی تے پایا غازی، اور پاک زینب دمان آئے، لے کے بکھرا اے شام آئے، لے کے بکھرا آکھوئے لے
کے بکھرا اے شان آئے لے کے بکھرا اے شان آئے روندی اکھ نو ہسایا غازی پیر دھرتی ایک کلام لمبا آخری شعر پیش کر رہے ہیں اج تے ذات رسول خوش ہے عباس آئے بطول خوش ہے اج تے ذات رسول خوش ہے عباس آئے بطول خوش ہے رنگ دعاواں نے لایا غازی پیر دھرتی تے پایا غازی گھر علی دے مل کے چکو یار گھر علی دے گھر علی دے علی دے گھر علی دے گھر علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتی سلامت رہو کون غازی عباس علمدار غازی عباس توجہ فرمایا جے کتاباں دے اندر میں پڑھیا ہے جدوں غازی عباس دنیا تے تشریف لے آئے علی پاک بڑی محبت فرماندے نے پیار کر دے نے محبت کر دے نے ایک دن بیٹھیاں علی پاک نے شہزادے نو گود چ لیا شہزادہ گود چ غازی عباس مولا کائنات دی گود چ آپ نے غازی عباس سرکار دا بازو پکڑیا ہے انج ہاتھ پکڑیا ہے چوم لیا ہے انج بازو پکڑیا ہاتھ پکڑیا چومیا ہے پھر کھبا بازو پکڑیا ہاتھ چومیا پھر بازو چومیا فاطمہ کلابی عرض کر دیاں نے میرے سر دے تاج ایک ہی معاملہ ہے لوگ پتران دے منہ چم دے نے متھے چم دے نے تسی اپنے پتر دے ہاتھ چم دے ہو نالے بازو چم دے ہو توجہ فرمایا جی آکھیا اے معاملہ سمجھ نہیں آندا اے تے ویکھیا اے پتر پیو دے ہاتھ چم پتر پیو دے پیر چم پر اے گل سمجھ نہیں آندی باپ ہو کے اپنے بیٹے دے ہاتھ چمے کدی بازو چمے جدوں فاطمہ کلابیہ نے عرض کیتا ہے علی پاک فرماندے نے اے بڑے راز دی گل ہے ذرا مینوں بھی بیان کرو نا کی راز دی گل ہے حضرت علی پاک دیاں اکھاں وچ اتھرو آ گئے آپ نے فرمایا اے میرے گھر والی ہے اے گل بڑی راز والی ہے کی مطلب ہے آپ نے فرمایا جے راز پوچھنی ہے سن کے جا لوکاں دے سر اسلام واسطے قربان ہوندے نے میرے عباس دے بازو اسلام واسطے قربان میرے عباس دے بازو اسلام واسطے قربان ہونے نے دوجا جملہ علی پاک نے آکھیا ہے نالے اے میں اس واسطے چمنا ماں انہاں بازوਆਂ نے حسین تے صدقے واری ہو جانے سکینہ تے صدقے واری ہو جانے اے پیاسیاں تے انہاں کٹی جانا ہے قربان ہو جانا ہے کون غازی عباس جیڑا وفا دا علمدار ہے
مولا کائنات دے آخری ایام توجہ آخری ایام مولا کائنات نے اپنی ساری اولاد نو کٹھیاں کیتا ہے کٹھیاں کر کے مولا حسن پاک دے ہاتھ وچ ساریاں دا ہاتھ دیتا ہے تے فرمایا پتر حسن جویں میں اپنی ساری اولاد نال پیار کرنا وا انجی کری تے میری ساری اولاد جویں تسی میری عزت کر دے سو حسن نو میں پگ دتی ہے سارے ایڈی عزت کریا اگلی گل سنیا جی اینی بات جدو ہوگی نا تے غازی عباس سرکار ایک سائیڈ تے کھڑے ہو کے اکھا وچ اتھرو میرے علی پاک نے فرمایا غازی عباس تینوں کی ہویا ہے حضور ساریاں نو بھرا تے ایک دوجے دے ہاتھ وچ ہاتھ تے میرا ہاتھ کسے دے ہاتھ وچ نہیں دیتا فرمایا انتظار تے کر دیوں فرمایا حسین کتھے وے فرمایا حسین کتھے جی بابا میں حاضر فرمایا بیٹا نزدیک آ ادھروں علی پاک نے حسین پاک کو بلا لیا ادھر غازی عباس کو بلا لیا دوواں دا ہاتھ ایک دوجے دے ہاتھ وچ دے کے فرمایا ہن ایک دوجے نال وفا دی مثال قائم کریا جے گویا کہ نگاہ ولایت نے دیکھا کہ میدان کربلا میں انہاں ایک دوجے دا سہارا انہاں ایک دوجے دا سہارا بننا ہے ایک باری دروشی پڑھو سارے الصلاۃ تے مولا کائنات نے دوہاں دے ہاتھ ایک دوجے دے ہاتھ وچ دتے تے دے کے فرمایا ایک دوجے نال وفا کریا جے مسلمان بھائیو پھر وفا کنج دی قائم فرمائیے وفا دی مثال قائم کر دیتی ہے اے جناب والا آؤ میدان کربلا وچ لے جاواں جدوں میدان کربلا وے 10ویں دا دن آئے اے مسلمان بھائیو میرے امام علی مقام دے سارے شہزادے جدوں ایک ایک کر کے قربان ہو رہے نے حضرت واہب بن عبداللہ کلبی قربان ہو گئے نے اونو محمد قربان ہو گئے نے حضرت قاسم قربان ہو گئے حضرت اونو محمد قربان ہو گئے پیاسے قربان ہو گئے نے اوہ تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا بیت یزید قبول نکیتی تک آل نبی دیاں شانا آزم صبر حسین دا ڈٹھے وچ کربل دے میدانا اوے میں قربان صبر تیرے تھی سید شاہ اسوارا جان دیتی پریان نہیں دیتی میرے حیدر دے دلداروں مسلمان بھائیو 10 محرم الحرام دا دل نے اوے تفدیرت میدان کربلائے او جناب تپدا صحرائے امام علی مقام دے شہزادے ایک کر کے قربان ہو رہے نے ادھروں جناب والا حضرت عباس دیواری آئیے اپنے جناب والا ویر حسین دے کول آئے نے آکھیا ویر حسین مینوں اجازت دے دیو میں نانے دے دین تو قربان ہونا چاہنا میں اپنی جان نو قربان کرنا چاہنا حضرت حسین پاک نے غازی عباس نو سینے لا کے فرمائے اوے ویر ویران دیاں باواں ہوندے نے ویر ویران دے مان ہوندے نے اے میرا ویر ایک تو ہی رہ گیا ہے اگر تو ہی قربان ہو گیا تو میرا علمدار بھی ہے میری کمر ٹوٹ جائے گی میری کمر جھک جائے گی حضرت عباس وفا دے علمدار ہاتھ جوڑ کے
عرض کر دینے آقا حسین اگر شہزادے قربان ہو گئے حضرت علی اکبر قربان ہو گئے پھر میرا سر نیواں ہو جائے گا میں اپنے من وچ بڑا بوجھ محسوس کراں گا کہ میں بھتیجیاں نو ایویں جان دتا وے چاچیاں دے اوندیاں ایویں بھتیجے قربان ہو گئے نے آپ نے فرمایا عرض کیتی آقا حسین مینوں اجازت دے دے وہ اجازت منگ دینے پہ ادھروں جناب حضرت امام علی اکبر آ گئے کون امام علی اکبر نے شبیہ مصطفیٰ علی اکبر میرے حسین پاک دی تیڑی کمر دا سہارا علی اکبر آ گئے آکھیا کی گفتگو ہوندی پئی ہے چاچا جی اسی تانوں کدی نہیں جان دیاں گے جوان پتراں دیوں دیوں تسی کدھر جاؤ گے اساں نہیں جان دینا علی اکبر ہلے زندہ ہے ایدیاں رگاں وچ حسینی خون موجود ہے چاچا جی تسی تیاری نہ فرماؤ مسلمان بھائیو انی گفتگو ہوندی پئی ہے آؤ مسلمان بھائیو کتاباں تاریخ دیاں پڑھو انی گفتگو ہوندی پئی ہے اے خیمیاں وچوں آواز آئی ہے التش التش اے پیاس نال تڑپن والے شہزادے جناب والا سیدہ سکینہ خیمے وچ موجود نے حضرت غازی عباس نے ادھر توجہ فرمائی ہے آکھیا خیمیاں وچوں آواز آ رہی ہے ننے علی اصغر دا رونا میرے کولوں برداشت نہیں ہوندا امام عباس چلے گئے نے خیمے دے اندر داخل ہوئے نے اے امام علی اصغر نو اٹھائے انج سینے لا کے پیار کیتا ہے حلق چمیا ہے سیدہ سکینہ دے سر مبارک تے ہاتھ پھیرے آوے فرمایا بیٹیا میں کنی باری آکھیا ہے اس شہزادے نو رونا دیا کرو ایدہ رونا منو تکلیف دیندا ہے عرض کر دیاں نے چاچو جی دیکھو نا میرے ننے دا حلقوم خوشک پیاس نل تڑپ دائے عرض کر دیاں جے چاچو جی ایک عرض کرنا چاہنیاں فرمایا بیٹا کی عرض کرنیاں چاہنیاں عرض کر دیاں نے چاچو جی میں مدینہ پاک او منظر ویکھ دی رہی ہوں جس ویلے میرے ابا حسین پانی منگ دے سن کوئی پانی لین واسطے اٹھدا سی تسی دوڑ کے اودے کولوں برتن پکڑ لیندے سو تے فرماندے سو چھڈو میں اپنے آقا حسین نو میں اپنے سید بادشاہ نو میں اپنے سردار نو آپے پانی پلاواں گا تسی دوڑ کے پانی لے اوندے سو اے چاچو جی میں ویندی رہی ہوں جویں مدینہ پاک میرے باپ دے ساکی بنے ہو اج میدان کربلا وچ میرے ویر علی اصغر دے بھی ساکی بن جاؤ عرض کیتا چاچو جی میں عرض کرنی ہوں اج میرے ویر علی اصغر دے بھی ساکی بن جاؤ ویکھو حلقوم خشک ہو گیا ہے میرے امام نے فرمایا بیٹیا میں علی دا لالا میں اپنا وعدہ نبھاواں گا مسلمان بھائیو امام عباس صاحبزادی دے کولوں روانہ ہوندے نے پہ آپ نے فرمایا بٹیا چلو میرے نال میں اپنے ویر حسین کولوں اجازت لینا چاہنا اپنے سردار کولوں اجازت لینی ہے میرے سردار اجازت دین تے میں چلا جانا نالے تیری فرمائش پوری کر کے آ جاواں گا مسلمان بھائیو توجہ فرمایا جے حضرت غازی عباس آئے نے آ کے حسین پاک دی قدم بوسی کیتی ہے عرض کیتا آقا حسین مینوں اجازت دے دے وہ میرے
حسین نے وہی جملے فرمائے نے ویرا گل یاد ہی نہ میرے باپ تے تیرے باپ علی نے ایک دن دعا دا بازو پکڑ کے فرمایا سی ایک دوجے نال وفا کرے آجے ایک دوجے تو جدا نہ ہوئے آجے خیال رکھے آجے اج میں تیرا خیال رکھنا ہے اگر تو ٹر گیا ہو تو میرا علمدار ہے پر جناب والا حضرت عباس عرض کر دینے اے ننیاں دا پیاسا رہنا میرے کل برداشت نہیں ہوندا امام پاک کو اجازت منگی ہے میرے امام اجازت دین دینے پہ اوے جدوں ویراں والے اوے ویراں نو رخصت کر دینے اوے ویر ویراں دیاں باواں ہوندے نے میرے آقا حسین نے جس ویلے اپنے ویر امام عباس نو روانہ فرمائے توجہ فرمایا جے میرے عباس جدوں سواری تے سوار ہوئے میں صدقے جاواں میں کتاباں دے اندر پڑھے میرے حسین ٹائی مار کے رون لگ پے تے کی فرمائے فرمائے ویرا جاوے سوار ہو جاؤ تیرے تے میری جان قربان ہو تیرے تے میری جان قربان ہو جائے اوے ویرانو ویرانل بڑی محبت ہوندی جے ویرانو ویرانل بڑا پیار ہوندا جے میں صدقے جاواں اے جملے کون کہہ رہے آوے او حسین عباس دا ویر کہہ رہے آوے او جدے واسطے نبی گود وچ بٹھا کے فرمایا سی بی ابی و انتا اے حسین تیرے تو میرے ماں باپ قربان ہو جان غازی عباس تیرے مقدرہ تو میں صدقے جاواں میں واری جاواں وہ ویر رخصت بھی کردہ پیائے نالے آندے جاوے ویرا سوار ہو جا تیرے تو حسین دی جان صدقے ہو جائے حسین دی جان قربان ہو جائے میرے غازی عباس نو میرے حسین نے اپنے ویر نو وفادار عباس نو علمدار عباس نو سواری تے سوار کیتے رخصت کیتا ہے میرے حسین دیاں اکھاں وچ اتھرو آئے کس واسطے آئے نے میرے حسین نو پتہ ہے اے بھتیجی دی خواہش تے پوری کرن ٹر پیائے پر ظالمانے پہرے لا چھڑے نے میرا ویر واپس نہیں آیا میرا ویر عباس واپس نہیں آئے گا مسلمان بھائیو میرے حسین پاک دا حوصلہ ویکھو جیڑا جوان پترانو ہتھی ٹور دے لاشیاں دے ٹکڑے اکٹھے کر کے لے آؤں دے اپنے ویر عباس علمدار نو جدو سوار کیتا تے آکھیا جا ویرا تیرے تے حسین دی جان قربان ہو جائے میرے حسین پاک دا ویر جدو غازی عباس اپنی بتیجی نال وعدہ وفا کرن واسطے کوفیاں دے سامنے گیا ہے اے مسلمان بھائیو توجہ فرمایا جے اے تاریخاں دیاں کتاباں وچ آوندا ہے 4000 کوفیاں دا پہرا ہے ایک روایت ملدی ہے 40000 کوفیاں دا پہرا وے جدوں اے غازی عباس میرے علی دا شیر گیا وے ایک گل سن لو آپ دا ایک لقب صاحب الفرسان صاحب الفرسان دا مطلب ہے اوے بڑے بڑے لمے قد والا جدوں میرے علی پاک دائے پتر سواری تے سوار ہوندے انہا قد مبارک لمبے پیر مبارک زمین تے لگ دینے توجہ فرمایا جی علی دا پتر گیا وے تے انہا
میاں جناب والا کوفے والیاں اتمام حجت فرمائے اوے ظالموں اوے کتے نال دگا پہ کر دے ہو تسی جان دے نہیں میرا ویر حسین ہوئے جدہ نانا رسول اللہ وے جدی نانی خدیجہ الکبرائے جدہ چاچا جعفر تیارے جدی پھپھی ہانی ہے جدہ باپ علی المرتضی جدی ماں فاطمہ زہرائے اس آل رسول تے پانی بند کر دیتا جے اے جواب دے وہ ظالموں تسی مسلمان ہو یا کافر ہو کہن لگے اسی مسلمان اسی کافر نہیں غازی عباس نے للکار کے فرمائے او ظالموں تسی کہ ہو جے مسلمان ہو جانور تے پین فرات تو درندے بھی پین فرات تو جانور بھی پین فرات تو تے تسی آلے رسول تے پانی بند کر دیتا جے ظلم دی انتہا کر دیتی جے عمر بن سعد کہنے لگا اے عباس باز و نصیحت کا وقت نہیں ہلے بھی یہی مطالبہ ہے یا تو بیعت کر لو یا پھر جنگ کے لیے تیار ہو جو میرے غازی عباس میرے علی دا شہزادہ این ذوالفقار حیدری ہاتھ وچ پکڑ کے لہرا کے آندے رجد پڑدا آندا ظالموں اوے مینوں جان دے نہیں میں علی دا پتر ہاں میں حسین دا ویر ہوں میرے ویر حسین نے مینوں تھپکی دے کے گلے میرے ویر حسین نے میرے تھپکی دے کے گلے علی دا لالا میں حالات تو گھبراندا نہیں پر ایک گل یاد رکھے آجے اج عباس بھی پانی لے کے جائے غازی عباس سرکار اگے ودے ادھروں جناب والا ظالم اگے آ گئے نے ظالمہ نے آکھے آئے اوے حملہ کرو پانی نہ لے جانے پائے جناب والا حملہ کر دیتا گیا ہے کدی جناب والا ایدرو حملہ ہو رہا ہے علی دا لال وار بچا کے نکل جاندہ پہ آئے دوسرے پاسو حملہ ہوندے اے جناب والا علی دا لال ادھرو حملہ کر کے جناب جاندے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے غازی عباس جدر جاندے نے علی دا لال جدر جاندہ ہے لاشاں دے پشتے لگ جاندے نے اے میرے غازی عباس محاصرہ توڑ کے جدوں نہر فرات پہنچے نے اوے ویکھے آجے اینو آندے جے وفادار عباس علی دا پتر اوے لال عباس اوے حسین دی ٹیڑی کمر دا سہارا عباس عباس محاصرہ توڑ کے جدوں نہر فرات پہنچے نے میرے جناب غازی عباس سرکار نے اینج مشکیزہ لے آئے اے پانی نل بھرے آوے پانی نل بھر کے میرا غازی عباس جدوں چکن لگائے ایک ظالم نے پچھوں وار کیتے میرے غازی عباس نے جدوں مشکیزہ اٹھان دی کوشش کیتی ہے آپ دے دندان مبارک تے تلوار لگی ہے میرے غازی عباس دا منہ مبارک زخمی ہو گیا ہے میرے غازی نے ہمت نال ایک پاسوں وار روک دینے دوجے بازو نال
مشکیزہ چھیتی نل اپنے موڑے تے ٹلے وفادار غازی جدوں جناب والا چلے نگنے خیال آئے میں چلو بھر کے پانی پی لواں لیکن انج چلو بھر کے غازی عباس نے تھلے سٹ دیتا ہے علی اصغر دی پیاس یاد آئی ننی سکینہ دی میرے وفادار غازی عباس سرکار نے اج چلو بھریا تے موول کیتا تے سٹ دیتا غازی عباس نے سوچیا کہ میرا سردار حسین پیاسے میرا ویر سردار حسین پیاسے علی اکبر پیاسے ننے علی اصغر دا حلقوم پیاس نال خشک ہو گئے اپنی بھتیجی سیدہ سکینہ نال عباس وعدہ کر کے آئے میری ننی سیدہ پیاسیاں نے عباس تو کہ ہو جا وفادار ہے تو پانی پی لیں غازی عباس نے چلو تھلے سٹ دیتا میرے غازی عباس نے پانی نہیں پیتا پیاسیاں دا خیال آ گیا ہے حضرات محترم توجہ فرمایا جے میرا غازی عباس جدوں جناب والا مشکیزہ موڑے تے رکھ کے جدوں چلن دی کوشش کیتی ہے میرا غازی عباس سواری تے سوار ہوئے نے اے ظالمان نے یک بارگی نل حملہ کیتے او نہ آکھے آئے اوے علی دا لال جے ایک آوازہ بلند ہوئے ایک کوئی پانی دا گھٹ خیمیاں ول نہ ٹر جائے اگر پانی ٹر گیا علی دے باقی لالا نے ساڈا حشر جو کرنا ہے سانو بتائے اسے واسطے پانی نہ جان دے آجے مسلمان بھائیو ایک آوازہ بلند ہوتا ہے پیو یک بارگی نل حملہ کر دے وہ جدوں آوازہ بلند ہوئے نیزیاں دیاں انیاں شدیاں ہو گئیاں تلواراں سونت لیاں گئیاں او زہر وچ بجے خنجر او تیار کر لے گئے میرے غازی عباس تے یک بارگی نل حملہ ہوئے ایک ظالم نے پچھوں وار کیتے اوے ہمت نہیں سامنے آگے علی دے لال دا مقابلہ کرن پچھوں وار کیتے میرے آقا حسین دے ویر عباس دا اے دایاں بازو کٹ گیا ہے میرے غازی دی وفا ویکھو میرے غازی نے ہمت نال مشکیزہ دوجے بازو تے کر لیا ہے جدوں دوجے بازو تے کیتا ہے مسلمان بھائیو ایک ظالم نے حیدروں بھی وار کیتا ہے میرے حسین پاک دا ویر ادھروں رجز پڑ دے اوے مینوں فرق نہیں جے پیندا اوے باویں عباس دا ایک بازو ہے علی دا شیر ایک بازو نال بھی تواڈے پانسے پرتا دے گا تواڈیاں نسلاں مٹا دے گا غازی عباس دے دوجے بازو تے بھی حملہ ہوئے ظالمان نے میرے غازی دا دوسرا بازو بھی اے جدا کر چھڑے میرے غازی عباس نے اوے لٹکے تسمے نال آسرا دے کے مشکیزے نو منہ وچ رکھ لیا ہے
منہ پہلے ہی زخمی ہے، ایک ظالم نے وار کیتا ہے میرے غازی عباس دے منہ مبارک تے تیر لگ گئے۔ ایک روایت مل رہی ہے میرے غازی عباس دے سینے تے علی پاک دے شہزادے دے سینے تے اوے کئی تیران دے نشان، اے تیران دے نشان آ کے وجے نے، تیر پوست ہو گئے، ادھروں توڑ اٹھی ہے، خیمے دے اندر پردے داراں ویکھ دیاں پئیاں نے، آوازاں دیندیاں نے، کیاں دیاں نے، وے ویرا عباس ویرا واپس آ جاؤ، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسا پانی پی پی رجے، ایک کلا شیر، ایک کلا شیر علی دا، دشمن سجے کھبے، اوٹ خیمے وچوں سیدہ ویر عباس نو سدے، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسی پانی پی پی رجے، ادھروں سیدہ زینب تے ام کلثوم سیدہ سکینہ نو آندیاں نے، کیوں چاچو نو کلیئی، ویکھو نا ظالمانے تیرے چاچو تے حملہ کر دیتی، غازی عباس زخمی ہو کے زمین تے تشریف لے آئے نے، ظالمانے تیر مارے، مشکیزہ چھلنی چھلنی ہو گیا، میرا وفادار غازی حسین پاک دا ویر غازی، وفادہ علمدار غازی، زمین تے جدوں آئے لے آواز ماریے، وے ویرا، وے ویرا حسین، اپنے ویر نو سنبھالو، میرے حسین نے جس ویلے ویر عباس دی یہ آواز سنیے، میرے حسین پہنچے نے، اونی دیر نو میرے غازی عباس زمین تے تشریف لے آئے، حسین پاک پہنچے نے، اوے وفادار غازی نے اٹھن دی کوشش کیتی ہے، زخماں نال چور چور عباس اٹھیا نہیں گیا، میرے حسین نے فرمایا اے میرے ویر لیٹے رہو، جا کے ویر نال چمٹ گئے، اوے ویر ویران دیاں اوے باواں ہوندے جے، ویر ویران دے آسرے ہوندے جے، میرے حسین پاک جدوں غازی عباس دے اے جناب لاشے دے کول پہنچ دینے پہ، جسم مبارک زخمی کول پہنچ دینے پہ، غازی عباس نے آکھیو وے ویرا حسین میرا دل تے سی، عباس اپنے ہتھاں وچ اپنے سید حسین دا ہاتھ لے کے انہوں بوسا دیندا، پر ویرا کی کراں اے بازو تیرے تے قربان نے، علی اصغر تے قربان نے، نانے دے دین تو قربان نے،
آکھیا بے ویرا میری آخری باری خواہش ہے وے میرے حسین فرماندے نے بے ویرا کی خواہشی آقا حسین ذرا ہاتھ میرے منہ دے نیڑے کرو نا آخری بیری تہاڈا غلام عباس تہاڈا ویر عباس اپنے سید دے ہاتھ نو بوسا دے پیار کر لے میرے حسین پاک نے ہاتھ کے کیتا غازی عباس نے بوسا لیا میرے حسین پاک دے ہاتھ مبارک تھے غازی عباس دا مبارک خون جدو لگا میرے حسین دا حوصلہ ویکھو اے ویرا والیو میرے حسین نے اپنی داڑھی تے ملیا اپنے جسم تے ملیا تے آکھیا مولا جی میں میرے پتراں تے میرے بھتیجیاں تے پانجیاں دیاں قربانیاں قبول ہوئیاں نے مولا میرے ویر عباس دی بھی قربانی نو قبول حضرات زی وقار میرے حسین پاک آخری سلام پہ کر دینے حضرات توجہ فرمایا جدو آخری سلام ہویا حسین پاک خیمے ویل دو روایتاں مل دیاں نے حسین پاک نے اٹھان دی کوشش کی تھی غازی عباس دا جسم انہا چھلنی ہے اٹھایا نہیں جا رہا ایک روایت مل دی ہے کہ میرے حسین نے اپنے ویر عباس دے لاشے دے ٹکڑے اکٹھے کر کے لے آندے میرے غازی عباس توجہ فرمایا جے ایتھے جدوں اپنی جان اپنے مالک دے سپرد کرن لگے تے غازی عباس نے ایک پیغام سیدہ سکینہ دے نام دیتا ہے کی آکھیا وے ویرا حسین مینوں میدان کربلا دے خیمے اول نہ لے کے جاؤ کیونکہ میرا اے لاشا تے اے مسلح جو میرا جسم مبارک ہے اس قابل نہیں تے دوسرا اے میں اپنی ننی سکینہ دا سامنا کیویں کرانگا کہ او دے چاچو نے وعدہ کیتا سی حضرات زی وقار امام عباس آخدے نے اے میرے ویر حسین میرا آخری پیغام میری ننی سیدانو دے دے آجے مینو چاچو نو معاف کر دے وے اپنے چاچو عباس نو معاف کر دے تیرا چاچو عباس وعدہ کر کے گیا سی پر ظالمان نے مہلت نہیں دیتی اے موت دا ویڑا بھی آ گیا ہے او بھی ویڑا قریب آ گیا ہے کہ جان اپنے مالک دے سپرد کر دے یہ کہ اے میرے ویر حسین میری ننی سیدانو آکھیا جے سکینہ تیرا چاچو آخری واری آندا سی اپنے چاچو نو معاف کر دے وی او تیرا وعدہ پورا نہیں کر سکیا حسین نے ویر نو پیار کیتے آخیا غازی تساں وفا دی مثال قائم کر چھڑیے تواڈے تے نانا رسول اللہ بھی خوش ہونگے میرے بابا علی بھی خوش ہونگے ویر حسن بھی خوش ہونگے آؤ مسلمان بھائیو آخری لمحات نے ادھروں میرے حسین پاک نے میرے غازی عباس دا جسم جو مبارک چھلنی ہے اپنی گود مبارک چھلے آئے اچانک غازی عباس نے فرمائے آقا حسین پیچھے ہٹ جاؤ او ویکھو سیدہ فاطمہ یار او ویکھو سیدہ فاطمہ تو زہرہ تشریف لے آ رہیاں نے آدیاں نے تو پاویں میری کو کھچوں تے میرے پیٹ چوں نہیں سی پر غازی عباس تو وفا دی مثال کام کر چھڑی ہے میرے پتر حسین تے علی اصغر علی اکبر تے سکینہ سیدہ تے اپنے بازو قربان کر چھڑے نے
اینی دیر نو حضرت غازی عباس نے کلمہ شریف پڑھیا اپنے ویر حسین دے بازوਆਂ وچ جان قربان کر چھڈی حسین دس گئے حضرت غازی عباس اے پیغام دے گئے حسین میدان کربلا وچ اے پیغام دے گئے اوے ویکھو کہ غازی نے وفادی مسائل کام کر چھڈی ہے غازی دنیا تے بھی وفا کیتی ہے غازی مرن لگے